ناظرین، اتھے وڈی تے اہم خبر توں آکھنے کہ پاکستان اک وار فیر ناکام۔ سلہٹ ٹیسٹ وی بنگلہ دیش دے ناں۔ بنگلہ دیش نے پاکستان نوں ٹیسٹ سیریز وچ کلین سویپ کر دتا۔ تہانوں وڈی تے اہم خبر توں آگاہ کرنے آں کہ پاکستان اک وار فیر ناکام ہو گیا۔ سلہٹ ٹیسٹ وی بنگلہ دیش دے ناں ہو گیا۔ بنگلہ دیش نے پاکستان نوں ٹیسٹ سیریز وچ کلین سویپ کر دتا۔ وڈی تے اہم خبر تہانوں دسنے آں کہ پاکستان اک وار فیر ناکام ہو گیا۔ سلہٹ ٹیسٹ وی بنگلہ دیش دے ناں ہو گیا۔ پاکستان اک وار فیر ناکام۔ کھیڈ دے میدان توں تہانوں خبر شامل کردے ہاں تے دسدے ہاں کہ بنگلہ دیش نے پاکستان نوں ٹیسٹ سیریز وچ کلین سویپ کر دتا۔ پاکستان اک وار فیر ناکام ہو گیا۔ سلہٹ ٹیسٹ وی بنگلہ دیش دے ناں ہو گیا۔ بنگلہ دیش نے پاکستان نوں ٹیسٹ سیریز وچ کلین سویپ کر دتا۔ وڈی تے اہم خبر توں آگاہ کرنا ہے کہ بنگلہ دیش نے پاکستان نوں ٹیسٹ سیریز وچ کلین سویپ کر دتا۔ کھیڈ دے میدان توں خبر شامل کردے ہوئے تہانوں دسنے آں کہ پاکستان اک وار فیر ناکام ہو گیا۔ سلہٹ ٹیسٹ وی بنگلہ دیش دے ناں ہو گیا۔ بنگلہ دیش نے پاکستان نوں ٹیسٹ سیریز وچ کلین سویپ کر دتا۔ وڈی تے اہم خبر توں آگاہ کرنا کہ پاکستان اک وار فیر ناکام، سلہٹ ٹیسٹ وچ کلین سویپ کر دتا گیا۔ پاکستان اک وار فیر ناکام۔ بنگلہ دیش نے پاکستان نوں ٹیسٹ سیریز وچ کلین سویپ کر دتا۔ کھیڈ دے میدان توں تہانوں خبر شامل کردے ہاں تے اک اہم خبر توں آگاہ کرنا ہے کہ پاکستان اک وار فیر ناکام ہو گیا۔ سلہٹ ٹیسٹ وی بنگلہ دیش دے ناں ہو گیا۔ بنگلہ دیش نے پاکستان نوں ٹیسٹ سیریز وچ کلین سویپ کر دتا۔ بنگلہ دیش اک وار فیر ناکام، سلہٹ ٹیسٹ وی بنگلہ دیش دے ناں۔ بنگلہ دیش نے پاکستان نوں ٹیسٹ سیریز وچ کلین سویپ کر دتا۔ پاکستان اک وار فیر ناکام ہو گیا، سلہٹ ٹیسٹ وی بنگلہ دیش دے ناں ہو گیا۔ بنگلہ دیش نے پاکستان نوں ٹیسٹ سیریز وچ کلین سویپ کر دتا۔ وڈی تے اہم خبر تہانوں آگاہ کرنے آں کہ بنگلہ دیش نے پاکستان نوں ٹیسٹ سیریز وچ کلین سویپ کر دتا۔ پاکستان اک وار فیر ناکام ہو گیا، سلہٹ ٹیسٹ وی بنگلہ دیش دے ناں ہو گیا۔ پاکستان اک وار فیر ناکام، سلہٹ ٹیسٹ وی بنگلہ دیش دے ناں۔ اسے حوالے نال فیر گل کردے ہاں، سانوں ٹیلیفون لائن تے جوائن کیتا ہے سینئر سپورٹ تجزیہ کار۔ جی، مزید اس حوالے نال کے تفصیلات ہن، دسو۔ جی بالکل، ایہہ بنگلہ دیش دی گن کے بڑی وڈی کامیابی کہہ سکدے ہیگے آں۔ یوسف انجم صاحب، تسی سانوں سن پا رہے ہو؟ جی، آواز آ رہی مجھے۔ جی بالکل، ایہہ جیہڑی کامیابی ہیگی آ، بہت وڈی کامیابی ہیگی آ بنگلہ دیش دی، کیونکہ پاکستان نوں مسلسل دو ٹیسٹ سیریز چ اوہناں نے ہرا دتا ہیگا۔ تہانوں پتہ ہووے گا کہ جیہڑی ایتھے سیریز ہوئی سی پاکستان وچ، ایہدے وچ وی بنگلہ دیش دی ٹیم نے کامیابی پائی سی تے اج اوہنے اپنی سرزمین تے وی اک تاریخ رقم کیتی ہیگی آ کہ ڈھاکہ ٹیسٹ 104 رن توں جتیا۔ اس توں بعد جیہڑا اج والا سلہٹ ٹیسٹ ہیگا، ایہہ وی اوہناں نے 78 رن توں جت کے اپنی ایہہ جیہڑی وکٹری نوں کامیاب کیتا ہیگا۔ اک موقع تے لگ رہیا سی کہ جدوں محمد رضوان بیٹنگ کر رہے سن تے پاکستان دی جیت دے کجھ امکانات موجود سن، لیکن محمد رضوان دے آؤٹ ہوندیاں ہی پاکستان دے جیہڑے باقی کھڈاری نیں، اوہ وی پویلین واپس چلے گئے تے اس طرح جیہڑی سیریز ہیگی آ، ایہہ بنگلہ دیش نے اپنے ناں کیتی ہیگی آ۔ پاکستان دے حوالے نال اگر ویکھیا جاوے تاں ایس سیریز وچ اوہناں نوں کجھ وی حاصل نہیں ہویا۔ بابر اعظم دی اک چھوٹی جیہی اننگز اسیں اک کہہ سکدے ہاں کہ یادگار کہہ سکدے ہاں، 68 رنز دی، تے محمد رضوان دی ایہہ جیہڑی اننگز نوں تھوڑی جیہی اسیں توقعات کر سکدے ہاں کہ جی ایہناں نے اچھا پرفارم کیتا۔ اس توں علاوہ پاکستان نے بیٹنگ، بولنگ، فیلڈنگ کسے وی شعبے چ اچھی پرفارمنس نہیں دتی ہیگی آ۔ تے گزشتہ 3-4 سالاں توں ایہہ ہو رہیا کہ جیہڑی ساڈی ٹیسٹ کرکٹ ہیگی آ، اوہ زوال پذیر ہیگی آ۔ خاص طور تے جیہڑے ساڈے سینئر بیٹسمین نیں، اوہ اپنی ذمہ داریاں پوریاں نہیں کر پا رہے تے ایہدی وجہ توں پاکستان دی جیہڑا گراف ہیگا، اوہ بالکل نیچے آ رہیا ہیگا۔ سلہٹ ٹیسٹ وچ ناہید رانا، مہدی حسن مراز تے اوہناں دے لٹن داس، مشفیق الرحیم، ایہناں ساریاں نے آؤٹ کلاس پرفارمنس دتی، تناں شعبیاں چ پاکستان نوں مات دتی۔ تے میں سمجھدا کہ پاکستان دی کرکٹ واسطے اک اج لمحہ فکریہ ہیگا کہ جیہڑی ساڈی ٹیسٹ ٹیم اک دفعہ نمبر 1 ہوندی سی دنیا چ، اوہ ایس ویلے اٹھویں نمبر تے پہنچ گئی ہیگی آ۔ اسیں خواب ویکھ رہے سی کہ پاکستان دی جیہڑی ٹیم ہیگی آ، اوہ آئی سی سی ٹیسٹ چیمپئن شپ the final کھیلے، لیکن اس طرح دی مایوس کن پرفارمنس توں بعد ساڈا ایہہ خواب آ، اوہ لگدا کہ خواب ہی رہوے گا، کیونکہ اس توں بعد پاکستان ٹیم نے اجے ست ٹیسٹ میچ ہور کھیڈنے نیں۔ لیکن جس طرح دی پاکستان دی ٹیم the performance ہیگی ہے بنگلہ دیش جیسی ٹیم دے خلاف، میں کہنا کہ بہت ہی مایوس کن پرفارمنس ہیگی آ۔ جی۔ تے شائقین کرکٹ وی یقینی طور تے اس پرفارمنس تے بالکل دکھی نیں۔ اوہ سمجھدے کہ جس طرح پاکستانی کھڈاریاں نوں اپنا جو اس دا درجہ دتا جاندا ہیگا، اوہدے مطابق اوہناں نوں پرفارم وی کرنا چاہیدا سی۔ ایہہ پورے ٹیسٹ سیریز وچ کوئی ایسی یعنی کہ قابل ذکر اسیں پرفارمنس نہیں کہہ سکدے جیہدی وجہ توں اوہنوں یاد رکھیا جائے گا۔ ہاں، البتہ پاکستانی ٹیم دی ناقص باؤلنگ، خصوصاً فاسٹ باؤلنگ نے بہت مایوس کیتا۔ اس توں بعد پاکستان دی جیہڑی فیلڈنگ دا معیار سی، انتہائی پست ہیگا سی۔ کئی یقینی کیچ ڈراپ کیتے پاکستان دی ٹیم نے۔ کپتانی دے حوالے نال اک سوالیہ نشان آ جیہڑے ڈیسیژن کیتے گئے نیں۔ شان مسعود دی کپتانی چ پاکستان دی ٹیم نے ایہہ 12واں میچ ہاریا ہیگا۔ 16 میچاں چوں 12 میچ ہار چکے نیں شان مسعود۔ تے میں سمجھدا کہ ہن وقت آ گیا کہ پاکستانی جیہڑا کپتان آ، اوہنوں کم از کم ضرور تبدیل کرنا چاہیدا ہیگا۔ تے اس توں بعد امید کردے ہاں کہ اوہناں دی کپتانی چینج ہون توں بعد نواں کپتان اک ٹیم نوں اچھے طریقے نال لیڈ کرن دے کامیاب ہوئے گا، کیونکہ جدوں تک کپتان خود پرفارم نہیں کرے گا، اودوں تک جیہڑی ٹیم دی رزلٹ نیں اوہ اچھے نہیں آ سکدے نیں۔ شان مسعود نے ایس اننگز وچ 71 رن ضرور بنائے نیں، لیکن اک جیہڑی فاتح اننگز کھیلن دی لوڑ سی، اوہ کھیلن چ ناکام رہے نیں تے ایہدا اثر پوری ٹیم تے ہویا ہیگا۔ بابر اعظم توں بہت زیادہ توقعات سی کہ بابر اعظم دوجی اننگز چ وی اچھا پرفارم کرن گے، لیکن اوہ وی زیادہ 47 رنز توں بعد اپنا پویلین واپس لوٹ گئے سن۔ اوور آل جیہڑا سی ساڈے بہت ساریاں چیزاں نوں ایکسپوز کیتا بنگلہ دیش دی ٹیم نے، خاص طور تے جیہڑا ساڈا کرکٹ the system ہیگا، اوہنوں ایکسپوز کیتا ہیگا۔ تہانوں یاد ہوگا کہ اس توں پہلے پاکستان دی ٹیم ون ڈے سیریز ایتھے کھیڈن آئی سی بنگلہ دیش وچ، اوہ وی بنگلہ دیش نے 2-1 توں اپنے نام کیتی ہیگی سی۔ تے نہ صرف اوہناں نے سانوں ٹیسٹ سیریز چ ہرایا ہیگا دو واری لگاتار، بلکہ اوہناں نے ون ڈے سیریز چ وی سانوں ہرا کے اپنی برتری ثابت کیتی ہے۔ ایہو ہی بنگلہ دیش دی ٹیم ہیگی آ جیہڑی پاکستان کولوں اپنا سکھدی سی کہ کس طرح کرکٹ کھیلنی ہیگی آ۔ تے ہن اوہ جیہڑی ٹیم ہیگی آ، اوہنے تاں ترقی بہت زیادہ کیتی، محنت بہت کیتی اوہناں دے کھلاڑیاں نے، لیکن ساڈی جیہڑی پرفارمنس ہیگی آ، اوہ زوال پذیر ہیگی۔ یوسف انجم صاحب، ایہہ دسو کہ جیہڑا کلین سویپ the term ہے، ایہہ کرکٹ وچ کدوں استعمال ہوندا ہے؟ ایہہ اس ویلے استعمال ہوندا کہ جدوں جیہڑے میچ نیں، دو یا تن میچاں دی سیریز ہووے تے تسیں اک میچ وی نہ جتو تے دوجی جیہڑی ٹیم ہیگی آ، اوہ سارے میچ جت جاوے۔ اوہنوں اسیں وائٹ واش وی کہنے ہیگے آں تے کلین سویپ وی کہنے ہیگے آں۔ ایہہ کلین سویپ جدوں بنگلہ دیش دی تے پاکستان دی سیریز ایتھے پاکستان چ ہوئی سی، اودوں وی استعمال ہوئی سی۔ اس توں بعد ایہہ ہن اسیں کہہ سکدے ہاں کہ بنگلہ دیش دی ٹیم نے پاکستان ٹیم نوں وائٹ واش کر دتا ہیگا۔ اوہناں نے جیہڑی سیریز کلین سویپ کیتا ہیگا۔ ایہہ یقینی طور تے کسے وی ٹیم دا، خصوصاً بنگلہ دیش جیسے ملک واسطے بہت زیادہ ایہہ اوہناں دی حوصلہ بلند ہوئے گا اس جت نال، کیونکہ پاکستان دی ٹیم ہمیشہ آئیڈیل ٹیم رہی ہیگی باقی ٹیماں دے حوالے نال، تے پاکستان ٹیم دا بہت اعلیٰ مقام سی دنیا کرکٹ وچ۔ لیکن جس قسم دی کرکٹ اج کل اسیں کھیڈ رہے ہیگے آں، اس توں بعد جیہڑا یعنی کہ ساڈی جیہڑی اوہ جو وی پرفارمنس ہیگی آ، اوہنوں بہت ہی اسیں قابل تشویش کہہ سکدے ہیگے آں۔ ساڈا سسٹم ایکسپوز ہو گیا ہیگا۔ جیہڑے ینگسٹر اسیں ٹیم چ شامل کیتے سی، اذان اویس، عبداللہ فضل، اوہناں نے اک میچ which تاں اچھی پرفارمنس دتی، لیکن اس توں بعد اوہ وی ایکسپوز ہو گئے نیں۔ مجموعی طور تے جیہڑا ہے اوہ پوری طرح اوہ ڈومینیٹ کیتا ہے بنگلہ دیش دی ٹیم نے۔ اوہناں نے اپنی سرزمین تے ثابت کیتا کہ اگر محنت، نیک نیتی نال کم کیتا جاوے تاں کسے وی ٹیم نوں ہرایا جا سکدا ہیگا۔ اوہناں نے نہ صرف اپنی سپورٹس تجزیہ کار یوسف انجم ساڈے نال موجود سن، سانوں تمام تر تفصیلات توں آگاہ کر رہے سن۔ بہت شکریہ تہاڈا۔ وڈی تے اہم خبر توں آگاہ کرنا کہ پاکستان اک وار فیر ناکام ہو گیا۔ بنگلہ دیش نے پاکستان نوں ٹیسٹ سیریز وچ کلین سویپ کر دتا۔ بنگلہ دیش نے پاکستان نوں ٹیسٹ سیریز وچ کلین سویپ کر دتا۔ پاکستان اک وار فیر ناکام، سیلہٹ ٹیسٹ دی بنگلہ دیش دے ناں۔